یہ کلام میں آپ جو بزم کے راکین ہیں یہ آپ کی نظر کرتا ہوں. آج ہی میں نے اس کو شروع کیا اور ایک محفل پہ پیچھے پڑ کے ہیں, ایک محفل پہ آپ کو آج سنانا ہوں محبت سے. ہاں سب آپ بھی ذرا سنیے گا کلام, دو انترے میں نے اس کے پیش کرنے ہیں, اگر کوئی سننے والا مل گیا تو, ورنہ ایک پڑھ کے میں وائنڈ اپ کر دوں گا. سنیے ذرا, پیر میرے علی شاہ صاحب بولنے دے تاجدار, لکھیا کی لکھیا, سبحان اللہ ماں اجملکا ماں احسنکا ماں اکملکا, اس صورت نو ویکھیا تے کیا نا, اس صورت نو میں جان آکھاں, جان آکھاں کہ جان جہان آکھاں, تے میں پیر صاحب دی زبانی گل کچھ انج کر رہے ہیں کہ پیر صاحب نے انج بھی کیا ہوئے گا, آئے ہائے سبحان اللہ, کہ ٹھر گئے نینین ویکھ کے, ٹھر گئے نینین ویکھ کے, نینین ویکھ کے, ٹھر گئے نینین نینین ویکھ کے, ٹھر گئے سید کونین ویکھ کے, سید کونین ویکھ کے, کونین ویکھ کے, سید کونین ویکھ کے, کونین ویکھ کے, سید کونین ویکھ کے, سید کونین ویکھ کے, ہاتھ بن گئے تاج والے تاج کھل گئے, تاج والے تاج والے تاج کھل گئے, ایک بھی بندہ گہرا حاضر نہیں چاہیے میرا شیر قتل ہو جائے, تاج والے ہو تاج والے تاج بھول گئے, کدوں آپ دینا لین دیکھ کے, آپ دینا لین دیکھ کے, لین دیکھ کے, آپ دینا لین دیکھ کے, آپ دینا لین دیکھ کے, آپ کی یہ جو بھائی میرے داڑھی والے کھڑے ہیں آپ کی نظر آپ کی جھولی میں ڈال رہا ہوں شیر, باقی جڑا سمجھ گیا اسے مقدر, ایک بار سارے بولے سبحان اللہ سبحان اللہ, جڑا زندہ ہے سجاد چک کے بولے سبحان اللہ. سننا ذرا, صحابہ دی نماز ہو گئی, پشت تے حسین ویکھ کے, پشت تے حسین ویکھ کے, حسین ویکھ کے, پشت تے حسین ویکھ کے, پشت تے حسین ویکھ کے, صحابہ دی نماز ہو گئی, ہو گئی صحابہ دی نماز ہو گئی, صحابہ دی نماز ہو گئی,
कदों पुश्ते हुसैन देख के पुश्ते हुसैन देख के हुसैन देख के पुश्ते हुसैन देख के पुश्ते हुसैन देख के हुसैन देख के पुश्ते हुसैन देख के तहार को क्या कर्तव्य ज़ैन बैठा है तहार को के मुकद्दस का ज़ैन बैठा है मेरी बतूल के जीवन का चैन बैठा है ऐ नबी खजरे कदर लंबा कर दे तेरी खुश में मेरा हुसैन बैठा है सहाबा की नमाज हो गई सहाबा की नमाज हो गई हाँ सहाबा की नमाज हो गई पुश्ते सारे ने कहने मैं कल्ले ने भी कहना सारे ने हाथ चौक के कहने की के पुश्ते हुसैन देख के पुश्ते हुसैन देख के लबाई किया हुसैन पुश्ते हुसैन लबाई किया हुसैन लबाई किया हुसैन हुसैन देख के पुश्ते हुसैन देख के साढ़े ठहर गए ने साढ़े ठहर गए साडे घर गए नैन वेख के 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 घर गए आप दीना लेन देख के